اللہ وبرکاتہ بھائیو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے تسی سارے خیر و عافیت دے نال ہوو گے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو اج نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کلام شریف دے متعلق، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے واز شریف دے متعلق، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تقریر دے متعلق عرض کرنے ہاں۔ اس نو بیان فرمان والی ہستی مومنہ دی ماں ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ نے آپ فرما دیا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تہاڈے طرح نہ زیادہ تیز بول دے سن اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نہ دیر نال بول دے سن، بلکہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نہایت ہی ایستگی دے ساتھ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلام مبارک انج صاف شفاف ہوندا سی کہ سنن والا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کلام دے حرف اگر کوئی گننا چاہتا سی تے گن لیندا سی۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم انج کلام فرماندے سن۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلام تبلیغ دے ارادے دے نال ہوندا سی اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلام مبارک نہایت جامع اور مختصر ہوندا سی۔ اگر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم زیادہ بول دے، زیادہ کلام کر دے تو پھر سنن والے اس نو یاد نہ کر سکتے۔ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جتنے کلام فرمائے، جتنیاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک دے وچوں گلاں نکلیاں، صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین انہاں نو زبانی اس طریقے نال یاد فرما دے سن جس طریقے اسی قرآن پاک نو حفظ کرنے ہاں۔ یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کلام دا کمال ہے جیڑا کہ اج حدیث شریف دی صورت وچ ساڈے کول موجود ہے۔ بعض بندے کہندے نے کہ جی یہ حدیث دیاں کتاباں بعد وچ لکھیاں گئیاں، اسی جی صاحب قرآن ہاں، اسی جی قرآن نو مننے ہاں، تے انہاں دے واسطے عرض ہے کہ سونیو قرآن دا قرآن ہونا بھی نبی پاک علیہ السلام دی زبان مبارک تو ثابت ہے، یعنی اے قرآن ہے، اے گل بھی سانو نبی پاک علیہ السلام دے فرمان تو پتہ چلتا ہے، حدیث پاک تو۔ حدیث پاک دی اتنی اہمیت ہے، قرآن پاک نو سمجھن واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک دی ضرورت ہے۔ تو آپ علیہ الصلوۃ والسلام دے واز شریف جڑے نے انہاں دے متعلق قبلہ مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ تعالی علیہ آپ نے کسی عالم دے متعلق بیان فرمایا کہ اس عالم نے نا انہاں نو ترتیب دیتا ہے اور آپ فرما دیں کہ نبی پاک علیہ السلام دا جڑا لمبا تو لمبا بھی واز درس یا تقریر ہوندی سی تو اس نو نا اج کل دا وائز 10 منٹ وچ بھی کہہ سکتا ہے، یعنی آپ علیہ السلام دے کلام دا یہ کمال ہے۔ لیکن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ انتہائی ایستگی دے نال آپ کلام فرما دے سن۔ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کلام مبارک دا یہ کمال ہے کہ اسی اج جتنیاں مرضی لمبیاں تقریراں تحریراں کر لویے، لیکن نبی پاک علیہ السلام دے جڑے واز سن تھوڑے سن، جامع کلمات دے وچ سن، انہاں وازاں نے پوری دنیا دی کایا پلٹ کے رکھ دیتی۔ اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کلام دا کمال ہے۔ تو اعلیٰ حضرت عظیم البرکت رحمۃ اللہ تعالی علیہ آپ نے بالکل صحیح فرمایا ہے۔ آپ فرما دیں میں نثار تیرے کلام پر ملی یوں کسی کو زبان نہیں، وہ سخن ہے جس میں سخن نہ ہو، وہ بیاں ہے جس کا بیاں نہیں۔ تو نبی پاک علیہ السلام دے اے کلام شریف دا کمال ہے۔ اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سانو سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔